میں نو کر لی دیاں بچیاں دا میں نو کر لی دیاں بچیاں دا مینو جان دی دنیا ساری جدی کنڈے تے علی دا ہاتھ ہووے او ہر میدان چے بھاری میں نوکر علی دیاں بچیاں دا قبلہ پہلا شعر دے رہا ہوں اور بڑا ہی خوبصورت شعر ہے، مجھے بڑا پسند ہے، توجہ فرمائیے گا۔ کوئی نہ دے جوڑ دا شمیاں نہیں، اے جوڑی جہان تو وکھری ہے بابا علی تے نانا نبی ایتھے جھک دی خلقت ساری میں نوکر علی دیاں بچیاں دا مینو جان دی دنیا ساری جدی کنڈے تے علی دا ہاتھ ہووے۔ تاثیر بھائی جڑے مولا کائنات نو نہیں مندے انہاں واسطے عرض کر رہے ہیں جیڑا حسد انہاں نال رکھدا او لعنتی ہو کے مردائے اس مرض تو سانو بچا مولا علاج بیماری میں نوکر علی دیاں بچیاں دا سبحان اللہ۔ تنوں تنگ نہیں کرنا، بالکل نہیں کرنا، کوئی لیٹنا چاہے لیٹ سکتا ہے، کوئی سونا چاہے سو سکتا ہے۔ 20-25 منٹ نے میرے کو صرف توجہ بھائی میں جڑی آیت کریم سبحان اللہ سارے فرماؤ ذرا داب کے سبحان اللہ۔ میں نوکر علی دیاں بچیاں دا ہر ویلے علی دا نا جپنا اے ورد بنا لے تو اپنا تینو قریب بھی رب دا مل جاسی آغا تسبیح بہت پیاری میں نوکر
ہلی دیاں بچیاں دا